او پتر شیدن اے۔ اوئے ہاں ابا۔ یار شیدن، روپیہ میرے کول ہیگا اے 500۔ اچھا۔ تے میری دوائی آندی اے 1500 دی۔ 1000 مینوں دے چا، تے میں دوائی سداواں، میری دوائی مکی پئی، تینوں پتہ اے میری حالت خراب ہو جاندی جے دوائی نہ ہووے تاں۔ ابا، تیری تاں روزانہ حالت خراب ہوئی رہندی اے، تیرا مرنا ای نہیں مکدا۔ توں روزانہ دوائی لینی ہوندی اے، میرے واسطے توں عذاب بن گیا ایں۔ دوائی لینی اے توں۔ پتر شیدن، تینوں کی ہو گیا؟ ہن مینوں دس، میں کوئی وس نال دوائی لینا؟ مینوں ڈاکٹراں لا دتی اے، میں کی کراں؟ مرضاں ول گئیاں، پچھلا پہرا شروع ہو گیا بچہ۔ ابا، میرے کول کونی نہیں پیسے تیرے دوائیاں جوگے، میرے کول پیسے اینے کونی ایتھے پئے نیں، خزانہ میں لٹ لیا آں۔ پیسے دے چا، روزانہ بھج پیندا اے۔ کمال اے یار، گل کرن دی واہ کونی۔ چل آ یار شہری۔ سنا دادا۔ ٹھیک پترو، تگڑے جے؟ ہاں جی، بالکل فٹ۔ کدھر پھردے نیں؟ او جی بس تہاڈے کول آئے سیں۔ ہاں۔ پاپا تاں گھرے کوئی نہیں دا۔ اچھا۔ ساڈا دوویں جنیاں دا نا اج دل کیتا کہ برگر کھائیے۔ ہیں شہری؟ ہاں۔ کنا کو جی کردا پیا اے؟ بڑا۔ ہیں؟ اچھا۔ تے او پاپا تاں گھرے کوئی نہیں، مڑ توں دے دے دادا پیسے۔ او کنے دا آسی برگر برگر جیہڑا کھانا نیں؟ او 250، 250 دے آندے نیں، اسی دو کھاواں گے، دو جنے آں۔ اچھا۔ اے لے پتر، ہے تے میرے کول دوائی دے 500، پر کونی، میں سار لیساں دوائی توں بغیر ای۔ لینی تے دوائی، تسی اے لو 500۔ نہیں، بس مڑ رہن دے دادا۔ نہ پتر، جے تسی برگر نہ نا کھادا تے مینوں سکون ای نہیں آنا، مینوں چین ای نہیں آنا، الٹا میری طبیعت خراب ہو جاسی۔ تسی لے لو 500 روپیہ، کھا لو تسی برگر، تسی میرے پوترے جے، پورا آئے۔ لے لو، کھا لو، کھا لو۔ کیوں بھائی، سکو برگراں نوں، تہاڈا جی کردا تے تسی کھاؤ۔ دفع کرو، دوائی لے تے آپاں کی کرنا اے؟ بس تسی برگر کھا لیا، میں تگڑا ہو جاساں۔ ابے نے مینوں روزانہ دا نا تماشا بنایا ہویا اے، نواں کوئی عذاب بناندا اے میرے واسطے۔ اینوں خرچے میں دیواں، کتھوں دیواں؟ او بھائیا۔ ہاں جی۔ کون اے تے کتھوں اے؟ آودے آپ نال ای گلاں ماردا جانا، خیر تاں ای؟ او میں نال والے پنڈ چوں آں یار، میں آودے پیو توں بڑا تنگ آں یار۔ کیوں، کی ہو گیا؟ بس یار، کوئی ہے رولا۔ یار مڑ میرا اک نہیں کم کرنا، پیو توں یاد آ گیا۔ میرا نا یار پیو رسا ہویا میرے نال۔ اچھا۔ تے او تاں منا دے، جنے پیسے آکھسیں نا، اونے دیساں گا۔ اک واری نا میرا پیو میرے نال منا دے، او رسا ہویا بڑے چر دا میرے نال۔ منا تاں دیساں، پیسے کنے دیسیں؟ توں 5 لکھ آکھسیں نا، 5 لکھ دیساں گے۔ اک وار میرا پیو منا دے یار۔ ٹھیک اے، ایہہ تاں کوئی گل ای کونی۔ تیرا پیو آپاں ہنے منا دینے آں، پر لا دی گل توں بھجیں نہ، میں پورا 5 لکھ لینا ای۔ میں نہیں بھجدا، چلیے مڑ ابے کول۔ ہاں، چل۔ چل آ جا بھراوا۔ یار، کھپا دتا ای، کنا کو پندھ اے ہور؟ بس بھراوا، اپڑے کھلوتے آں، تھوڑا جیہا پندھ رہ گیا۔ چلو چل۔ یار، کنا کو پندھ رہ گیا یار؟ بڑا ٹائم ہو گیا، ٹری پھرنا ایں توں۔ بھراوا، ایتھے میرا ابا ہن رہندا اے۔ ابا جی، ابا جی، مینوں معاف کر دیو۔ اے بھراوا، یار ابا میرا منا دے، میرے نال رسا ہویا سی۔ جس لے میرا ابا مریا نا، تے میرے نال رسا ہویا سی۔ میرے دل نوں وی پتہ اے کہ میرا ابا نا میرے نال رسا ہویا تے منیجا نہیں۔ میرا ابا کوئی شے منگدا سی نا جس لے، تے میں آکھدا سی میرے کول کوئی نہیں پیسے پوسے، جا تے آپے کر۔ کوئی کم آکھدا سی نا، تے میں آودے بیلیاں نال نکل جاندا سی۔ تے جس لے مرن لگا نا، تے ابا میرے نال ناراض آ۔ بھراوا، جنے پیسے آکھیں دیواں گا، میرا ابا منا دے اک واری بھراوا، میرا ابا منا دے۔ اوئے، اے ابا مینوں معاف کر دے، اوئے ابا مینوں معاف کر دے۔ طبیعت تاں گھنی بگڑی جاندی۔ اوئے ہوئے ہوئے۔ ہائے۔ ابا جی۔ ہاں۔ آ تہاڈی دوائی۔ دوائی؟ پترا، توں تاں آکھیا بھئی میرا نت نواں مرنا ہوندا اے، نویاں فرمائشاں ہوندیاں نیں، توں تاں غصہ کردا پیا ایں، تے ہن دوائی کیوں لے آیا ایں؟ بس ابا، مینوں معاف کر دے، تے میرے توں غلطی ہو گئی، تے ایہہ مہنا ہن نہ مینوں ماریں۔ بس میری اکھاں کھل گئیاں نیں، میں بہت زیادہ گستاخی تہاڈے کول کیتی اے، مینوں معاف کر دیو۔ اوئے پترا معاف کیتا، اوئے پترا معاف کیتا۔ اوئے پترا، جے تیرے اگے ویڈیو چل پوے نا بھئی تہانوں اسی کیویں پالیا سانبھیا، تے پترا تہاڈیاں اکھاں کھل جان۔ پر اسی کدے، اوئے تسی بیمار ہو جاندے او، ساڈی جان نکلن لگ پیندی اے۔ سانوں بھاویں کسے کولوں منگ پن تے لیاونا پیندا، اسی تہاڈی دوائی لیندے آں۔ اج ماپیاں دی دوائی مک جاوے تے اولاد آہندی اے، لو جی، ایہناں دا مرنا ای نہیں جاندا، ایہناں دی کھوں کھوں ای نہیں جاندی، ایہناں دیاں نت فرمائشاں ہوندیاں نیں۔ اوئے پترا، جدوں تسی ساڈے کول کوئی شے منگدے آؤ نا تے روندے آؤ، تے ساڈی جان نکل جاندی اے۔ اسی آہندے آں، ساڈی اولاد کیوں روندی پئی اے؟ ایہہ شام توں پہلے پہلے ایہنوں شے لیا تے دئی۔ اوئے بڑی گل اے پترا، تینوں احساس ہو گیا۔ بابا، ہن میرے توں غلطی نہیں ہوندی کدے وی۔ بس توں ہن مینوں معاف کر دے، سچے دل نال معاف کرنا ای مینوں۔ پتر، میں تے تینوں سچے دل نال معاف کیتا تے ایہہ دعا اے بھئی جیویں تینوں احساس ہویا، اللہ کرے دنیا دی ساری اولاد نوں احساس ہو جاوے تے ماپیاں دی عزت کرن لگ پون بچہ، ماپیاں دی عزت کرن لگ پون۔